حضور واسم تصویر شیخ مجدد پاک قبلہ عالم خواجہ صوفی راوی رحمۃ اللہ شیخ خدات خواجہ خائدان خواجہ محمد معصوم بیرم پاک خواجہ صوفی محمد سید حضور شاہنشاہ بابا نور شاہ افطار بابا شیخ صاحب بابا خورشید اللہ شرف رحمۃ اللہ محدث اعظم پاکستان تعالیٰ قبلہ مفتی امین رحمۃ اللہ بابا رحمۃ اللہ فقیر زوال تمام اعظام عاشق بس دیوانے مجھوب یہ آ چکے قیامت تک آن کے تمام تمام دے سنگے کے لوگ فقیر دے سکتے داخل ہوئے قیامت تک داخل ہوں گے تمام تمام دے والدین جو ہم بخشیں جتنے دوست حاضر ہیں تمام دے بعد جنہیں دوستان دے والدین چلے گئے دونوں بخشنے بھی خصوص خیر سن صاحب دے والد صاحب اور قبلہ مافٹر پر صاحب صاحب دی روح بخشنے قبول فرما اللہ دوست کھلا دے اپنے ذکر دی شکر دی توفیق عطا ہوا دوست حاضر ہیں تمام رسول دی حاج نصیب فرما جتنے مسلمان کراندہ رسالہ اندر بیمارن سے تقبلی عطا فرما خیر سن صاحب کھلا دے عطا فرما اللہ سانو شیطان دی ہر قسم دی شر کو محفوظ فرما غیرت دروائے تو تاکہ اپنے ہدایت تے کھڑا رکھیں الہی رکھیں شان نال ہماری ایمان نال وصلی اللہ علیہ وسلم وعلی آلہ وصحبہ اجمعین.